پانی دا پیالہ ہٹا کے کہن لگیا پھپھی اما یہ پانی پلانا ہے میرے ویر زین العابدین پلا دیا جائے میرے ویر نو بخار بڑا تیز ہے اج تین دن دا پیاسا میرا ویر بیوش سیدہ زینب فرماندیاں پانی دا پیالہ لے کے میں جڑے ویلے زین العابدین دے خیمے دے اندر آئی زین العابدین بے ہوش میں سیدہ زینب نے سر چکے گودی چ رکھے آؤ متھا جمع کے فرماندیاں پترا اٹھ یتیم ہو گیا ہے زین العابدین آنکھاں بند نے بخار دی شدت نہ فرمان لگے پردیسیاں نال پیار کرنا والے کون ہے فرماندیاں اٹھ تیری پھپھو زینب آئی پانی دا پیالہ لبان دے نو لگایا زین العابدین نے پیالہ پانی دا ہٹا کے فرما دینے پھپھی اماں دسو تمسا پانی پیتا یا نہیں پیتا فرماندیاں پترا تو میرے نالوں چھوٹا پہلے تو پی لائی عرض کی تھی پھپھی اماں کہ پہلے چھوٹیاں ہی پینا ہے پھر میری چھوٹی بہن سکینہ نو پلا دے اتے میرے نالوں بھی چھوٹی آئی فرماندیاں میں پیالہ لے کے سکینہ کو لے آ گئی فرماندیاں نہیں سکینہ بیٹی پانی پی لائی عرض کر دیا پھپھی اماں ویر زین العابدین کیوں نہیں پلایا فرماندیوں کے اندر پہلے چھوٹے پین گئے پھر بڑے پین گئے لوگوں کلیجہ پھٹ جاتا ہے سکینہ نے پانی دا پیالہ پکڑیا کربلا دے میدان وال دوڑ پئی سیدہ زینب آواز دے کے پیچھے دوڑیاں فرماندیاں نہیں سکینہ بیٹی کتھے چلی مڑ کے کہنے لگی پھپھی اماں یہ پہلے چھوٹیاں ہی پینا ہے میں اسکر نو پلان چلی ہوتے میرے نل بھی چھوٹا ہے سیدہ سکینہ نو ٹھوکر لگی پانی دا پیالہ کربلا دی ریت ڈل گیا کربلا دی تپ دی ریت نے پانی پی لیا میرے حسین دی سکینہ مڑ پیاسی رہ گئی سیدہ زینب چکے خیمے والے جا رہی ہیں نیاں صاحب فرما دینے کہ طاقت ہوں دیا انہاں زور نہیں لایا وہ بیٹھے من رضائی اے دنیا تو پیاسے ٹر گئے وہ تین دنیا دے سائی نوجوان شام دا ویلا آ گیا مغرب دیا بات آئی اج پہلی رات جڑی سیدہ زینب نے ویر دے باج گزارنی ہے اج پہلی رات جڑی سکینہ بابا باج گزارنی ہے نوجوان رات کربلا والیاں تے بڑی ڈاڈی رات مغرب دی اذان دی آواز آئی سیدہ زینب نے مغرب دی نماز پڑھی فرماندیاں نے جڑے ویلے خیمے چ دیرا چھاون لگ پیا فرماندیاں میں کدے ایک خیمے چ جانی ہوں کدے دوسرے خیمے چ جانی ہوں فرماندیاں مینوں سکینہ کدھرے نظری نہیں آ رہی فرماندیاں میرا کلیجہ ڈول دے سکینہ کتھے گئی ہے آخری ویلے حسین دی آوازاں کنا چ گونجدیاں نے تیری سکینہ دا خیال رکھے آج فرماندیاں شادیاں زانا دا ویلا آ گیا ادھیرا گہرا کربلا دے میدان چ چھا گیا سیدہ زینب فرماندیاں مینوں سکینہ کدھرے نظری نہیں آ رہی فرماندیاں میرا کلیجہ ڈول گیا سکینہ کتھے گئی ہے فرماندیاں آوازاں مار دی میں جڑے ویلے اندھیرے چ کربلا دے میدان چ آئی اولاداں والے کلیجہ پھٹ جاندا ہے سیدہ زینب فرماندیاں نے میں ویکھیا سکینہ امام حسین دے پاؤں نوں جفا مار کے لیٹی ہوئی ہے ہلا کے فرماندیاں نے سکینہ ندی کی پئی کرنی کہن لگی پھپھی اماں ابو دے سینے تے سونے آئی سا فرمایا نہیں باپ دے سینے تے سونے والی ہے نہیں قدماں چ کیوں لیٹی ہے کہن لگی سینہ سارا تیرہ نل چھلنی ہو گیا سینے تے جگہ نہیں ملی بابا دے قدمی لیٹ گئی میرے امام نے نوجوان اپنی بیٹی نے جڑے ویلے سیدہ زینب نے سینے نل لگایا سیدہ زینب کھچ کے سینے نل اتار کے قدمی اتار کے خیمے والے جا رہی ہیں سیدہ سکینہ مڑ کے کہنے لگیاں بابا خیمے کے پھر جاواں گی کہ وعدہ کرو روز سینے تے سلاون آیا کرو گئی سیدہ زینب نے روکے آسمان اول ویکھے آؤ فرما دیا انشاءاللہ مرنا کوئی ویر کسے دے کہ نہ ہون نمان
قیدی بنا کے جڑے رسول اللہ دیا بیٹیاں نو لے کے ٹرے نا یزیدی او شہزادیاں جنہ دے سر دا بال کدے آسمان دے سورج نہیں سی ویکھے تے جنہ دے پیر دی تلی کدے زمین نہیں سی ویکھے انہاں رسول اللہ دی گھر دی اتنا تو انہاں ظالماں نے قیدی بنا کے تے اونٹاں دیاں ننگیاں پشتاں تے بٹھایا تے گدی نہیں رکھی تاکہ اونٹاں دیاں ہڈیاں انہاں نو چبھن تے انہاں نو درد زیادہ ہوگا۔ امام زین العابدین ایک ہاتھ وچ اونٹاں دی مہار پکڑائی، ایک ہاتھ وچ امام علی مقام دے سر والا نیزہ پکڑا دیتا، باپ دے چہرے تے گردن وچ خون دے قطرے پتر دے چہرے تے پڑک دے۔ تصور کرو اکھیاں بند کر کے اس ویلے زین العابدین دا کی حال ہوتا ہوگا۔ اور زین العابدین شہزادہ جنہیں کدے دکھ ویکھ بھی نہیں سکتے، اوپر ویکھ دینے تے بابا دا چہرہ نظری ہوندا، پیچھے ویکھ دینے تے اونٹاں دی قطار تے محمد دیاں دیاں قیدر نظری ہوندیاں نے۔ نوجوانوں میں کیڑا رنگ دیواں بی بی زینب قیدن بن کے شام ویلے جدوں چلی کب گیا سی عرش خدا دا علی قبر رسول دی علی رستے جو گزرے پھر کے دیر کروں گا کوفے دا بازار آیا۔ یہ او کوفے دا بازار ہے جدو مولا علی امیر المومنین تے خلیفۃ المسلمین بنے نا تے آپ نے مدینہ چھوڑ کے جدو کوفے نو دار الخلافہ بنایا تے اپنی بیٹی زینب نو نال لے کے آئے۔ یہ او گلیاں سن جتھوں کدے زینب شہزادی بن کے گزری سی، اج اوہی کوفے دیاں گلیاں تے زینب قیدن بن کے پہ گزر دیئے۔ نوجوانوں اے اوہی گلیاں نے جدو سیدہ زینب مولا علی دے دورے خلافت وچ انہاں گلیاں چ درس قرآن دیندیاں سن نا تے گلیاں وچ عورتاں دے میلے لگ جاندے سن جڑے سیدہ زینب کول قرآن سنن آوندیاں سن۔ سیدہ زینب حجرے چ بیٹھ کے قرآن دی تلاوت کر کے تے تفسیر سنا دیا سن تے لوگ سنن آندے سن، عورتاں کوفے دیاں کٹھیاں ہو جاندیاں۔ اج اوہی کوفے دا بازار ہے۔ سیدہ زینب جڑے ویلے قیدن بن کے گزریاں نا تے لوگ کوٹھیاں تے چڑھ کے دیکھ رہے کسے نے نا سکیاں کھجوراں چھوارے سٹے اس طرح کر کے ایک کھجور آ کے سیدہ سکینہ دی گود وچ ڈگ پئی، آپ پکڑ کے کھاون لگیاں، پتہ نہیں کتنے دناں دی پیاس تے بھوک سی نا، سیدہ سکینہ کھان لگیاں تے حضرت زینب نے منہ چ انگلی ڈال کے کھجور باہر نکال لئی تے فرما دیا سکینہ بیٹی 2-4 دن اور صبر کر جا، بیٹی اسی سیدہ دیکھی لے کے گلو کدھر سانو صدقہ ہی نہ کھلا دین، اسی صدقے نہیں کھاندے کیونکہ سارا جگ ساڈے صدقے تے پلدا ہے۔ فرما دیا سکینہ تھوڑے دن بیٹی اور صبر کر جا، دیکھی میرے نانے دی امت قیامت تک تیرے نام دے لنگر بندی رہے گی۔ میری ملت دے نوجوانوں قافلہ کوفے دی گلی چ گزریا تے ایک وڈیری جی مائی لاٹھی ٹیک دیا، آ کے سیدہ زینب دا چہرہ ویکھ کے کہنے لگی بیٹی تو قیدن لگنی ہے کہ پردیسن لگنی ہے تے تینوں بھوک بھی لگی ہوے گی، سکی روٹی تے 2 ٹکر اس مائی نے اس طرح اگے کیتے۔ اے او زینب جدا شوہر عبداللہ بن جعفر مدینے دا سب تو امیر تاجر سی، اے او زینب جدے دروازے تے منگتے دیا کتاراں ہر ویلے لگیا رہ دیا سی۔ اج اوہی زینب جڑی قیدن بن کے کوفے دی گلی چائی تے مائی سکی روٹی دے ٹکر اگے کیتے نا تے سیدہ زینب دی اکھاں چھلک گئیاں تے روٹی دے ٹکڑے ہٹا کے فرما دیا اماں اسی منگن والے نہیں اسی ونڈن والے ہاں، اسی ونڈن والے ہاں۔ مائی نے آواز سنی تے دیکھ کے کہنے لگی بیٹی تو کون ہے؟ آپ رو کے فرما دیا اماں جڑے قیدی انہوں نے دیاں برادریاں تے نہیں نہ پوچھی دیاں۔ مائی کہنے لگی بیٹی میں سواز تے پوچھنی ہے میں تیرے بچوں مدینے والی فاطمہ دی خوشبو آئی ہے۔ اج اینے مہینے دے بعد پردیساں وچ ماں دا نام سنیا نا سیدہ زینب زارو کتار رو پئیاں، آپ فرما دیا اماں تو مدینے والی فاطمہ نو کیویں جاننی ہے، کیویں جاننی ہے؟ مائی کہنے لگی بیٹی کی دساں جدو جوان سا میں مدینے بسدی رہی ہوں، میں نبی دی بیٹی زارا دے گھر کام کر دی رہی ہوں، میں نبی دی بیٹی زارا دے برتن دھوندی رہی ہوں۔ ایک دن میں سیدہ زارا دے قریب بیٹھی سا تے سیدہ فرمان لگیاں بی بی تو کیڑے شہر دے رہنا والی ہیں؟ میں عرض کی دی سیدہ میں کوفے دی رہنا والی ہوں۔ کوفے دا نام سن کے سیدہ رو پئیاں، میں پوچھیا سیدہ رو دیاں کیوں؟ فرمان لگیاں بی بی کدے ویلا آئے گا تیرے کوفے دیاں گلیاں جو قیدیاں دا قافلہ گزرے گا، جدوں قافلہ
قافلہ گزرے انہوں نے پانی پلا دیں انہوں قیدیاں نو کھانا پوچھ لویں مائی کہن لگی اج کھانا تے کوئی نہیں اج سکی روٹی دا ٹکر لے آئی خورے اوئی قافلہ آیا بے جدے بارے میں سیدہ نے فرمایا سی مائی کہن لگی بیٹی تو کون ہے سیدہ فرما دیا نے مائی جی اس ویلے دی کو گل سنا دے مائی کہن لگی جدو میں مدینے وسدی رہی ہوں سیدہ زہرا دی ایک چھوٹی جی بیٹی سی او گانا زینب سی میں انہوں لوریاں دھیندی رہی ہوں سیدہ زینب چیخ مار کے رو گئیاں فرما دیا اما غور نل دیکھ میں اوئی زینب میں اوئی رسول اللہ دی دتری زینب جنہوں تو لوریاں دھیندی رہی ہیں مائی قدمانہ لپٹ کے رو بھئی کہن لگی یا اللہ کیڑا بیلا بکھایا یا اللہ جنہ دا نام کدے لگا بازار چ نہیں سی لے آؤ اے یزیدی ظالم ہونا نبی دیاں بیٹیاں نو بازار چلے آئے کہن لگی بی بی جان ہے تے میں کوفے دیاں میں کوفی نہیں میں بے وفا نہیں اے نبی دیے دتری میرے واسطے بدعا نہ کری سنیا کوئی دعائی دے جاؤ سیدہ زینب نے چادر پھیلا لئی عرض کر دیا نیلی چھت والے اس اماں نے پردیساں جنسانوں اپنا پرونا بنائے جدو معاشر دا میدان آوے انہوں ساڈا پرونا سمجھ کے معاف کر دے مائی نے چیخ ماری کہ سیدہ زینب دے قدمہ چ مائی دی روح پرواد کر گئی میرا ایمان ہے کہ روح بھی جاندے کہ دی ہوے گی لا سجنا اسا توڑ نبائی تے جان تیرے نا لائی جے تو راضی ہو جاؤں تے مل گئی کل خدا یزیدیہ نہیں دیتا تے او کیڑا صبر جڑا حسینیہ نہیں کیتا انما یوفى الصابرون اجرهم بغیر حساب جڑا صبر کرے اللہ نو بغیر حساب اجر دیندا ہے انہاں دے اجر دیاں گنتیاں کون کرے جنہاں نے صبر ہی بے حساب کر چھوڑیا ہے گرامی قدر یزید دے دربارے چاہے یزید نے امام زین العابدین دے سامنے امام حسین دے ہونٹاں تے چھڑی ماری ایک صحابی اٹھ کے کھلو گے فرمان لگے ظالمان ہمار انہاں ہونٹاں نو میں نبی نے چوم دیا ویکھیا ہے یزید کہہ لگا حسین ہار گیا تے میں جت گیا امام زین العابدین نے فرمایا کیویں کہہ لگا حسین دا سر تھال تے میں تخت تے بیٹھا فرمایا تیرا تخت کل مٹ جانا ہے اذاناں اج بھی ساڈے نانے دیاں اذاناں کل بھی ساڈے نانے دیاں تے قیامت تک اذاناں ساڈے نانے دیاں ہون گیاں تے جب تک مسجد مینار چو اذان دی آواز ہوندی رہے گی یزید ہاریا رہے گا حسین جتیا رہے گا حسین جتیا رہے گا نوجوانوں امام زین العابدین نو یزید نے بلا کے نہ تے پوچھیا کہ زین العابدین تو کی چاہنا ہے آپ نے فرمایا میری ایک شرط ہے ایک شرط ہے کہ میرے بابا دے قاتل میرے حوالے کر میرے حوالے کر یزید نے آکھیا بلاؤ کنے حسین نو قتل کیتا ہے خولی کہنے لگا شمر نے کیتا ہے شمر کہنے لگا ابن سعد نے کیتا ہے ابن سعد کہے نہیں خولی نے امام حسین دے سر دے اتے حملہ کیتا ہے انہیں شہید کیتا ہے اس ویلے اٹھ کے شمر تے خولی کھلو گے انہاں یزید وال بے کیا کھا جے سچی پوچھے تے اسی دسیے حسین نو قتل کنے کیتا کہنے لگا کنے تے دو میں کہنے لگے انہیں کیتا جدہ دور حکومت ہے جنہیں ہتھیار پیش کیتے جنہیں فوج بھیجی جنہیں حکم دیتا یزید نو پتہ چل گیا ہے تے میرا ہی نا پیا لگ دے میرے تے بات آگئی انہیں امام زین العابدین نے آکھا کوئی اور بات کرو آپ نے فرمایا میری ایک شرط ہے کہ کل جمعہ دا خطبہ کوفے دی جامعہ مسجد جو میں دے مانگا تیسری شرط ہے کہ سانو جتنی جلدی ہوندہ ہے مدینے بھیج دے میری ملت دے نوجوانوں جب خطبے دا ویلا آیا نا تے امام زین العابدین خون آلود کپڑے امام علی مقام دے خون مبارک نہ لچڑے ہوئے کپڑے تے امام زین العابدین بیڑیاں تے ہتھ کڑیاں پا کے ممبر تے بیٹھے نا کوفے دی جامعہ مسجد آج 15 صدیاں دے بعد کوئی خطیب کربلا دا واقعہ سناوے تے لوگاں دیا چیخاں نکل جاندیاں نے میں سچ
سچی دسو جدو کوفے دی مسجد وچ کھلو کے حسین دے پتر نے میدان کربلا سنایا ہوئے گا اس ویلے لوگوں دا کی حال ہویا ہوئے گا لوگوں نے اپنے کپڑے پھاڑ دیتے لوگ دیواروں نو ٹکرا مار کے رون لگ پے کہ امام حسین تے اتنا ظلم ہویا امام زین العابدین نے جدو تقریر کی تھی یزید نے ویکھیا تے لوگ میرے خلاف ہو جاون گے انہیں جلدی جلدی مؤذن نے اشارہ کیتا اذان پڑھ انہیں اذان شروع کر دیتی حضرت امام زین العابدین چپ کر گئے جدو مؤذن نے پڑھیا نا اشہد ان محمد رسول اللہ تے امام زین العابدین فرمان لگے اذان دین والیا تینوں اے محمد دی قسم ایتھے چپ کر جا وہ چپ کیتا تے آپ یزید نو بول کے فرمان لگے تو ساڈے نانے دی اذان بند کرانیاں سن فرمایا آ ویکھ ساڈے نانے دی اذان پہ ہوندی آ فرمایا اذان کل بھی ساڈے نانے دی ہونیاں تیرے تخت مٹ جانے جڑے تخت واسطے تو حسین نو شہید کیتا فرمایا ساڈے نانے دی اذان کل بھی ہو رہی اج بھی ہو رہی قیامت تک ہون گیاں تے جب تک اذاناں ہوندیاں رہن گیاں یزیدہ تو ہاریا رہے گا حسین جتیا رہے گا نوجوانوں پھر جدو قافلہ لٹیا پٹیا مدینے آیا نا جدو واپس مدینے آئے امام زین العابدین تے سیدہ زینب کے کملی والے دی قبر دے لیٹ گئے سارے مدینے والے کٹھے ہو گئے عورتاں آگے سیدہ شہر بانو حضرت بی بی زینب نے پوچھ دیا نہیں امام علی مقام کتھے نوجوان آگے سیدنا امام زین العابدین نے پوچھ دینے ساڑے امام حسین جتھے کوئی پوچھ دے شہزادہ علی اکبر کتھے کوئی پوچھ دے علی اصغر کتھے کوئی پوچھ دے امام قاسم کتھے ادھر سیدہ ام سلمہ ام المومنین لاٹھی ٹیک دیا آ گئیاں سیدہ زینب اپنی نانی دے سینے لگ گئیاں سیدہ زینب فرما دیا شہر بانو نی بیٹی زینب میرا حسین کتھے سیدہ زینب نے عرض کی تھی نانی جان کلے ایسی واقعہ نانا جنو سنا لئیے پھر اسی توانو سنا آگے نوجوانو جڑے لے سیدہ زینب نے کربلا دوا کے مدینے سنایا مدینے والے دیاں چیخ نکل گئیوں نہ کتابہ جو پڑھیا اس دن مدینے قیامت دا منظر سی جدو لٹیا قافلہ کربلا تو مدینے واپس آیا سیدہ ام سلمان مدینے کھلو کے کربلا بل چیرہ کی جاؤ فرما دیا بے حسین پتراؤ جلدی مدینے آ جا نانا یاد پہ کر دینی آ جاؤ مدینے دیاں گلیاں یاد پہیاں کر دیاں سیدہ زینب آ کے نانے دی خبر تے لیٹ گئیاں امام زین العابدین کھلو گئے اس ویلے کربلا دا میدان سنایا لوگ مدینے والے چیخ مار کے روئی جا رہے میرا ایمان کہندا ہے آ پردہ کر دے ہونگے سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ سناواں کی میں درداں دی کہانی یا رسول اللہ خدا دے واسطے کچھ مہربانی یا رسول اللہ لوہارہ والے پر امام زین العابدین نے ساری زندگی مدینے رو کے گزاری او مدینے دے بعد ایک ککھاں دی کلی پا لے آج بھی کدے مدینے جاؤ تے مدینے دے بار آج بھی اس مقام دیاں دیوارہ موجود نے جتھے کربلا دے میدان دے بعد امام زین العابدین نے زندگی گزاری او زین العابدین ہے کدے انشاءاللہ بیلا ملا تے تو امام زین العابدین دی ساری سیرت عرض کراں گا جڑے ساری زندگی واقعہ کربلا دے میدان دے بعد جنہیں کدے ٹھنڈا پانی نہیں پیتا پانی سامنے ہونا آپ نے رو پہنا تے فرمانا میں نے ابو یاد آگئے پانی سامنے ہوندہ تے امام زین العابدین رو کے فرمانے میں نے اصغر یاد پہ آیا ہوندہ پانی سامنے ہونا تے کہنا میں نے ویر اکبر یاد آگیا او زین العابدین جنہیں واقعہ کربلا دے میدان دے پاس ساری زندگی کدے ٹھنڈا پانی نہیں پیتا حضرت امام قاسم دی امی جانتے امام حسن دی بیوی حضرت ام فروہ رضی اللہ تعالی عنہ واقع کربلا دے میدان ساری زندگی کدے درخت دی چھاویں نہیں بیٹھیاں پوچھنا حضور چھاویں کیوں نہیں بیٹھنی فرما دیا میرا پتر قاسم تپے چلا گیا سی فرما دیا میں چھاویں کیویں بیٹھ جاؤں میں نے قاسم یاد آ گئے
انہیں امام حسین یاد آتے ہیں نوجوانوں امام زین العابدین دے او بھی ویل آیا خلیفہ عبد الملک بن مروان نے ایک بار امام زین العابدین کو قیدی بنا لیا انہیں بھی آپ نے ہاتھاں چ بیڑیاں تے پیراں چ ہاتھ کڑیاں پہنا کے نہ ہاتھ کڑیاں تے پیراں چ بیڑیاں پہنا کے قید خانے چ بند کیتا امام زہری امام زین العابدین دا شاگرد سی او بھی آپ دے نال قید سی ملک صاحب ادھی رات ویلے امام زہری نے امام زین العابدین دی بیڑیاں تے ہاتھ کڑیاں ویکھیاں تے جیل چ رو کے کہن لگا لاجپالا کدے بیڑیاں سیدہ تیریاں میرے پیراں تے ہتھاں چوندیاں نا تے سیدہ تانوں بیڑیاں کیوں پین اب میرے وال ویکھے امام زین العابدین نے انج بیڑیاں نوں اشارہ کیتا تے بیڑیاں ٹوٹ کے زمین تے ڈگ پیاں امام زہری حیران ہو کے عرض کیتی لاجپالا اج تے بیڑیاں اشارے نہ توڑ دتیاں اوتھے کربلا تو بیڑیاں پا کے ٹرے تے کوفے تک آئے کوفے تو ملک شام تک گئے تے شام تو مدینے تک آ گئے اوتھے کیوں نہیں سن توڑیاں سنو کربلا دا آخری پیغام امام زین العابدین نے فرمایا زہری ایتھے تیری میری گل پئی ہوندی اوتھے اودی تے ساڈی گل پئی ہوندی سی فرمایا اوتھے اودی تے ساڈی گل سی او عشق دا امتحان سی او امتحان دینا ضروری سی تے پاس ہونا ضروری سی پتہ لگیا عشق کردا صدا اپنی مرضی دے کم نہ راہ ویکھدا نہ قرا ویکھدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ